السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معزز مکرم محترم ناظرین اکرام، یوٹیوب تے پہلی واری عاصم اسلامک سینٹر دی طرفوں قرآن پاک دا ترجمہ پنجابی شعراں وچ تہاڈی خدمت دے اندر پیش کیتا جا رہا ہے، اور اج اللہ دے فضل و رحمت دے نال او دا پارٹ نمبر 150 جدا آغاز سورہ الانعام دی آیت نمبر 159 تو ہوئے گا، تہاڈی خدمت دے اندر پیش کرنے واسطے حاضر ہویا۔ میں حسب عادت تمام اہل اسلام اگے اپنے چاہن والیاں اگے قرآن نال پیار کرن والیاں دے اگے یہ درخواست کرنا، نیکی سمجھدے ہویاں ساڈے اس چینل نو سبسکرائب کرو، جنہاں نے اجے تک نہیں کیتا لائک بھی کرو، اپنے دوست احباب اعزاء اقربا اگے اینو شیئر بھی کرو، اور آپ دی رائے دا اظہار کمنٹ سیکشن دے اندر ضرور کریا کرو۔ ساڈی ایک کوشش کاوش تانوں کیسی لگدی ہے؟ میں تے اپنے خالق و مالک دی رضا واسطے کر رہے ہیں، تسی بھی اللہ دی رضا واسطے قرآن نال پیار کریا کرو، محبت کریا کرو۔ میں اپنے اللہ دے ہاں دعا گو ہاں، اللہ جننے بھی قرآن پاک نال پیار کرنے والے نے، محبت کرنے والے نے، اللہ تو انہاں سارے دیاں محنتاں کوششاں کاوشاں نو اپنی بارگاہ دے اندر قبول فرما، انہاں سب دیاں جائز حاجتاں پوریاں فرما۔ آؤ شروع کریے پارٹ نمبر 150۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي ربك، ایسے علاوہ ہور کسے دی او کی اڑیک انانو، ایس تو علاوہ اور کسے دی کی اڑیک انانو، ایوئی کے آن فرشتے یا رب ملے انانو، او یأتی بعض آیات ربک، یوم یأتی بعض آیات ربک، یا نشانی آوے کوئی رب دی طرفوں پاری، جس دن اوسی کوئی نشانی اور طرف رب غفاری، لا ينفع نفسا ایمانها لم تکن آمنت من قبل، اس دن نفع نہ دیوے ہرگز جان کسے دیتا آئی، جو ایمان لے آوے پہلا جس لے آندہ نائی، او کسبت فی ایمانها خیرا، قل انتظروا انا منتظرون،
یا ایمانی حالت جس نے خیر کمائی نہ آئی، یا ایمانی حالت جس نے نیکی کمائی نہ آئی، کہو اڈی کو تسی بھی نالے اسی بھی کریے تاہی، ان الذین فرقوا دینہم وکانوا شیعا، بے شک جنہ دین اپنے اندے وچ تفرقہ پایا، جنہ اپنا فرقہ تے وکھو وکھ بنایا، لست منہم فی شیء انما امرہ الی اللہ، محبوبہ نہیں ککھ تعلق تیرا نال انہاں دے، فکر نہ کرنا کم انہاں دا ہوئے رب حوالے، ثم ينبئهم بما كانوا يفعلون، پھر انہاں تے واضح کرسی اللہ کم انہاں دے، دنیا اندر وچ حیاتی جو رہ کم کمان دے، من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا، جن نے ایک کمائی نیکی بدلہ دیسی واسی، من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا ومن جاء بالسیئۃ فلا یجزا الا مثلہا، جن نے ایک کمائی نیکی بدلہ 10 دا پاسی، جن نے کیتی ایک برائی بدلہ 1 دا پاسی، وَهُمْ لَا يُظْلَمُونَ، نیکیوں بدیوں بدلے اندر کمی نہ کیتی جاوے، بدلے اندر کسے دے اتے ظلم نہ کیتا جاوے، قل اننی ہدانی ربی الی صراط مستقیم،
کہو محبوبہ بے شک مینوں بخشی رب ہدایت سیدھے راہ دی انہیں مینوں بخشی آپ ولایت دیناً قیما ملت ابراہیم حنیفا وما کان من المشرکین ہے جو سیدھا دین تے ملت ابراہیم پیغمبر ہر باطل تھی پاسے نالے مشرکان تھی او باہر قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی کہو محبوبہ بے شک میری پوجا تے قربانی نالے میری موت حیاتی دنیا دی زندگانی للہ رب العالمین خاص خدا دی خاطر ہوئی اور شرکوں پاک تمام پالنہارا جانا دا جو کیا خاصے کیا عامی لا شریک لہو وبذالک امرت وانا اول المسلمین لا شریک شریک نہ اس دا کیا خاصے کیا عامی ای حکم ہویا ہے مینوں میں پہلا اسلامی صدق اللہ العظیم.